پچھلے گناہ اللہ معاف فرما دیں گے. پتہ لگا میرے نبی دی نبوت والی زبان بھی آکھے بندے آپ پہلو ایمان ہی پھر نیک عمل نے. اللہ کا قرآن بھی آکھے کہ بندے آپ پہلو ایمان ہی تے پھر نیک عمل نے. آؤ قرآن کی اندر قد عمل الصالحات فاولئک لهم الدرجات العلی. جیڑا بندہ ایمان والا بن کے آیا انہیں پھر عمل بھی نیک کیتے ہون گے. ہن جزا لگی جے ملن روزے رکھن والے ہو مکی مسجد دے اندر اور والے صحابے دے ہو باسی ہو ہن انعام کی ملن لگا فاولئک لهم الدرجات العلی. تواڈے واسطے اونچے اونچے اللہ نے جنت دے اندر درجے بنا دیتے ہیں. حدیث کو لو میں پوچھے اللہ درجے جنت دے کنے نے؟ اللہ فرماتے ہیں اللہ اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے وضاحت کر دیتی ہے. آؤ نا جنت دے درجے کنے نے؟ جنت دے 100 درجے. کنے درجے؟ 100 درجے. ایک درجے تو دوسرے درجے تک ایک روایت دے مطابق 100 سال دا سفر لگ دے. ایک روایت دے مطابق ایک درجے تو دوسرے درجے تک جڑی درمیان والی فضا فاصلہ کنا ہے زمین جی میں زمین تو لے کے آسمان دا فاصلہ ہے. اتنے بڑے درجے نے 100 درجے جنت ہے. لیکن سب تو اعلیٰ جڑا درجہ ہے وہ جنت الفردوس ہے. اللہ سانو عطا فرما دے. نبی علیہ السلام نے فرمایا نا لوگوں جدوں بھی رب کے تسا سوال کرنا ہے منگنا میں تے کہنا کی ہے کیڑا سوال کرنا ہے فاسألوہ الفردوس. اللہ سانو جنت الفردوس عطا فرما دے. اور قرآن بھی ایسے بات کا اعلان کرتا ہے. اللہ فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا. قرآن بھی اسے بات دا اعلان کردا ہے یقیناً او لوگ جڑے ایمان بھی لے آئے نے ایمان تو بعد پھر اونا عمال بھی نیک کیتے نے اچھے عمال کیتے نے. اور انہاں نو جزا کی ملے گی انہاں واسطے جنت الفردوس اندر مہمان نوازی ہوئے گی. دعا کرو ہاں اللہ سانو عطا فرما دے. اللہ اللہ اصل اندر قبولیت ہونی چاہیے نیک عمال دی. رب کو دعا کرنی چاہیے کہ اللہ اے جویں قرون اولا دے لوگ سن نا انہاں نے رمضان اندر جویں دیاں او عبادتاں کریا کرتے سن اسی انہاں عبادتاں دے قریب تر وی اسی قریب بھی نہیں جویں دیاں عبادتاں او کریا کردے سن. اللہ اللہ آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم جے میں پیغمبر دی عبادت تے ریاضت ویکھاں نبی دے صحابہ دی عبادت تے ریاضت ویکھاں قرآن اعلان کرے اللہ فرماندے نے محمد الرسول اللہ. محمد اللہ دے کی نے رسول نے کون نبی اللہ و سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال. سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون رلے او دے نال. اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال دی کوئی مل دی مثال نہیں. اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال دی کوئی مل دی مثال نہیں. اس با کمال دی کوئی مل دی مثال نہیں. او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے او دی انگلی دے اوٹے ہویا چن ٹوٹے ٹوٹے کون رلے او دے نال.
سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون رلے او دے نال سجدے کریندا آیا لب بھی ہلیندا آیا امت لئی او تے سونا منتاں کریندا آیا وہ سجدے کریندا آیا لب بھی ہلیندا آیا امت لئی او تے سونا منتاں کریندا آیا سونا کریم المزاج کرے دلاں اُتے راج سونا کریم المزاج کرے دلاں اُتے راج کون رلے او دے نال او سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون رلے او دے نال فوز و فلا دیا صد صد صدائی دے وے پتھر زمانہ مارے سونا دعائی دے وے پتھر زمانہ مارے سونا دعائی دے وے خودی ملنی نہیں مثال بہت مشکل محال خودی ملنی نہیں مثال بہت مشکل محال کون رلے او دے نال اے جے ساڑے نبی میں اپنے پیغمبر دیاں عبادتاں ویکھاں ریاضتاں ویکھاں کیسیاں عبادتاں نے اللہ تا قرآن اعلان کرے کہ محمد اللہ دے رسول نے تے نبی پاک دے جڑے ساتھی نے جے اونا دیاں عبادتاں وال ویکھاں نظر پاواں تے او چاندے کی نے تراہم رکعن سجداں وہ چاندے کی سن جے ویکھیا جائے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اپنی زبانی بیان کر دینے کہ میں نبی دے صحابہ نو ویکھیا میں تے تکیا میں کیوں نہ نبی دے صحابہ دا تذکرہ کرا اے کون کہہ رہے ہیں علی المرتضی صحابہ دا جم گٹ ہے تے تعریف علی المرتضی پہ کر دینے ہم دیکھینے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ہم دیکھینے اور لوگوں میں تے اپنے نبی دے صحابہ ویکھے نے اس انداز نال ویکھے نے کہ جدو دن ہوندا تے دن دے اجالیاں چ اللہ دی راہ اندر جہاد کریا کردے نے دن دے اجالیاں چ شاہ سوار بن جاندے نے تے رات دا جدوں اندھیرا چھا جاندا ہے تے رات دے اندر اللہ دے دربار اندر راہب بن کے گزار دے نے راہب بن جاندے نے رات نو راہب ہوندے نے دن شاہ سوار ہوندے نے اور اونا دیاں عبادتاں دے کی کہنے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آندے نے رات نو کدی قیام اندر نے کدی رکوع اندر نے کدی سجدے دے اندر نے حتیٰ کہ اللہ دیاں عبادتاں انج کریا کر دے سن اللہ اللہ صبح دن چڑھدا اونا دے بدن جڑے نے انج جھک جاندے اور جی میں تیز تندو تیز آندھی چل دی ہوئے تے درخت جھک جایا کر دینے یار انج دیاں عبادت سن قرون اولا دے لوگاں دیاں ذرا غور کیتا ہی نا کیا اساں بھی رمضان اندر انج عبادتاں دا حق ادا کیتا ہے اس تو میں کہنا چاہنا کہ ساڈیاں اے ٹٹیاں بھجیاں عبادتاں نے رب اگے دعا کریا کرو اللہ اپنے دربار اندر مقبول و منظور فرما لے اسی تے حق نہیں ادا کر سکتے اسی تے کمزور بندے ہاں ایویں تے نہیں قرآن کہندا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا او عبادات کر دے زن لمبے لمبے سجدے نے لمبے لمبے قیام نے لمبے لمبے رکوع نے لیکن چاندے کی زن یبتغون فضلا من اللہ اللہ دا فضل چاندے زن اللہ راضی ہو جائے یارو لمبیاں عبادتاں کر دینے تے فضل پھر بھی اللہ دا تلاش کر دینے یار آزرا غور تے کر ساڑیاں ٹوٹیاں بجیاں عبادتاں ایتے تے امام مسجد دا امام جڑا نا ادھر تراویاں لمبیاں تھوڑیاں کرن کاری صاحب تھکائی چھڑیا دے
اج تے ماری تے کھلار کے ذرا تھوڑا چھوٹا کر لو پولا کر چھڈو ساڑا حال انج یار اونے اصل اندر میرے عزیز ساتھیو بزرگو جنہیں عمال بھی بڑے لمبے لمبے کریا کر دے سن رکوع بھی لمبے قیام بھی لمبے سجدے بھی لمبے لیکن چاندے پھر بھی کی سن اللہ عمال اسی کر رہے ہیں لیکن چاندے اسی تیری رضا ہوا اللہ تو ساڑے تے راضی ہو جائے اس تو مکی مسجد والے ہو دعا کریا کرو اللہ رمضان دی جی میں قدر کرم دا حق سی اسی اوے تے نہیں کر سکے ٹوٹیاں پجیاں عبادتاں کیتیاں نے قیام کیتے سیام رکھے اللہ اسی اوے حق تے نہیں ادا کر سکے جی میں تیری عبادت کرم دا حق سی اللہ قبول فرما لے اصل اندر بیڑا پار تاتی ہونا ہے قرآن سے بات دا اعلان کر دے اور بندیاں تو ایمان والا بن کے آ جائیں پھر تیرے پلے نیک عمال بھی ہونگے اے دا تینو سلا کی ملے گا فَأُولَئِكَ لَهُمُ الدَّرَجَاتُ الْعُلَىٰ پھر اللہ پاک نے تیرے واسطے جنت نو بنا دیتا ہے وہ جنت جدے اندر درجے بھی بڑے آلہ تو آلہ ہونگے اللہ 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 کیسی جنت ہے جنات عدن تجری من تحت الانہار خالدین فیہا وذالک جزاء من تزکا وہ جنت جی ہمیشہ رہنا ہی وہ ویچ ہمیشہ رہنا ہے اور ویچ جنتاں دے عجب نظارے ہونگے اللہ تو انہوں نصیب فرما دے یہ نظارے چاہتے ہو نا تے ملنے کیویں نے ایمان اعمال تے تقوی یہ بنیادی تین چیزاں جے جنت دے نظارے لینے نہیں پہلو ایمان ہے بندے دا عقیدہ صحیح ہوئے نمبر 2 پھر نیک عمال نے تے تقوی انہاں تیناں چیزاں دی بنیاد تے تینوں اللہ جنت دے نظارے عطا فرمائے دعا کرو اللہ نصیبے چ کر دے اور وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں تے چل دے فوارے ہونگے اور ودو ود نعمتاں لہرا بہرا ہونیاں پانی شہد تے شراب دیاں نہرا ہونیاں اور ودو ود نعمتاں لہرا بہرا ہونیاں دودھ شہد تے شراب دیاں نہرا ہونیاں ہوئے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدا رہن والی ہوتے جوانی ہوئے گی اور پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدا رہن والی ہوتے جوانی ہوئے گی اور زیکے مچھی دے لذیذ تے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے تو کیسی جنت ہے او کڈا پیارا سما پر بہار ہوئے گا جدوں جنت وچ اللہ دا دیدار ہوئے گا دعا کرو اللہ نصیب فرما دے وہ کڈا پیارا سما پر بہار ہوئے گا جدوں جنت وچ رب دا دیدار ہوئے گا ہن صحابہ نے جدوں نبی پاک دی زبانی یہ بات سنی نا کہ اللہ دا دیدار جنت دے اندر ہونا ہے صحابہ کی آمدے نے اللہ دے نبی جی کہ او نبی موسیٰ کلیم اللہ علیہ السلام سن جنہ ایک جھلک بھی برداشت نہیں کیتی تے موسیٰ بے ہوش ہو کے زمین تے ڈگ پہ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام اور جدو رب نال ہم کلام ہوندے سن ڈائریکٹ گلاں کردے سن تے سوچی پہ جاندے نے تصور چ گل آوندی ہے اللہ دی آواز کنی پیاری ہے تے آپ کنا کو سونا ہونا
آپ کڈا کو سونا ہونا ہے تے دل اندر تمنا پیدا ہوئی کہ میں رب دا دیدار بھی کر لواں میں اللہ نو بھی ویکھ لواں تے اے تمنا ظاہر کیتی اللہ اللہ میں ویکھنا چاہنا وا ربی آرنی اللہ میں تانوں ویکھنا چاہنا تے اللہ فرماتے نے اے موسیٰ آ سامنے طور پہاڑ ہے اگر اے پہاڑ اپنی جگہ تے قائم رہ گیا تم نو ویکھ لویں گا ہن اللہ پاک نے تھوڑی جی تجلی طور پہاڑ تے ظاہر فرمائی ہے پہاڑ چھلنی چھلنی تے ریزہ ریزہ ہو گیا تے جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام زمین تے ڈگ پیندے نے بے ہوش ہو کے تے ہوش آیا نا تے آندے نے اللہ میں تیری طرف رجوع کرنا وا کہ مار کا میں تینوں دنیا دی اکھ نال ویکھ سکدا اے جنتی اکھ نال ویکھاں گے تے میرے نبی کی فرماندے نے اے میرے صحابہ تسی اپنے رب نو جنت دے اندر انج ویکھ لو گے اج میں چن نکلدا نا 14ویں رات دا چن نو ویندے ہو کوئی تکلیف تانوں ہوندی ہے نہیں اللہ دے نبی جی کوئی تکلیف نہیں ہوندی فرمایا انج تسی اللہ رب رحمان نو جنت چ بڑے آرام نال ویکھ لو اے بڑے آرام نال تسی اپنے رب دا دیدار کر لو گے او کڈا پیارا سما پر بہار ہوئے گا جدوں جنت وچ اللہ دا دیدار ہوئے گا تے اوتھے دیدار کر دے اے مکی مسجد سہاوا ٹلواں وارے انشاءاللہ سارے ہون گے آگو انشاءاللہ رب نو ویکھنا جنا انشاءاللہ انشاءاللہ اللہ دا دیدار کرنا ہے اللہ اے دیدار کیویں حاصل ہونا ہے وَمَن یَأْتِ مُؤْمِنًا قَدْ عَمِلَ الصَّالِحَاتِ میں صدقے جاواں قربان جاں میرے پیغمبر نے بھی جنت دیاں راواں تے شاہراواں سانو دس دتیاں نے رستے متعین کر دیتے نے لوگو اینا رستیاں تے چلو گے تے اللہ توانو اپنی جنت دی مہمانی عطا فرمائے گا اللہ اللہ آؤ ذرا میں گل اگے ٹوراں تاکہ گل صحیح طریقے نہ سمجھ آ جائے اللہ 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 دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام ہجرت کی دیئے مکیوں نکلے مدینے وال آئے تے مدینے اندر سب تو پہلے اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے پڑاؤ ڈالے ہے قبا بستی دے اندر پڑاؤ ڈالے ہے اللہ اللہ واہ مکہ جتوں میرا نبی ٹریا واہ مکہ دی سرزمین او دے کیا کہنے او مدینے دے کیا کہنے جتھے آمینہ دے لال دیاں تلیاں لگ گئیاں نے اللہ اللہ میں پھر اپنی محبت اندر کیوں نہ آکھا مکہ تے مدینے دی کیا شان نرالی ہے اجے نہیں تسی بولے سپیکر تھوڑا بالکل تھکے ہے لیکن انشاءاللہ گزارا ہوئے گا مکے تے مدینے دی کاری صاحب نے کیتا کہ مار کر چھڑے ہیں مکے تے مدینے دی کیا شان نرالی ہے او جتے ٹور دریا لوگو کونین دوالی ہے مکے تے مدینے دی لگدا تسی ہولی ہولی بول دے تہاڈا جی نہیں کردا مکے جان تے ذرا اچھی آکھو سبحان اللہ اور اچھی آکھو سبحان اللہ سبحان اللہ کہن نال کوئی بھار پیندا جے سبحان اللہ کہن دے نال کی ملے گا تانوں کی ملے گا دسو جی جنت چ تہاڈا درخت لگے گا جنت چ اینی اہمیت ہے پھر آکو چی سبحان اللہ مکے تے مدینے دی کیا شان نرالی ہے او جتے ٹور دریا لوگو کونین دوالی ہے مکہ شہر نرالا ہے جتے پیدا ہویا کملی والا ہے مکہ شہر نرالا ہے
جتھے پیدا ہویا کملی والا ہے انہاں شہراں دی رب سونے او کیتی خود رکھوالی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے مکے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو مدینے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو تساں رج رج تکے آئے تساں رج رج تکے آئے او جدی کملی کالی مکے تے مدینے دی کیا شان نرالی ہے ہر مین چلے جاؤ اکھی ویکھاؤ کنی سنے آؤ اللہ تمہانوں اگلے مہینے ہی لے جائے اللہ عیدوں بعد ہی لے جائے ہر مین چلے جاؤ اکھی ویکھاؤ کنی سنے آؤ میناراں وچوں گونج دیے جو اذان بلالی مکے تے مدینے دی کیا شان نرالی ہے ابو بکر و عمر نرالے نے پھل خوشبواں والے نے ابو بکر و عمر نرالے نے پھل خوشبواں والے نے انہاں پھلاں دے وچ ستا او سونا باغ دا مالی مکے تے مدینے دی کیا شان نرالی ہے بہرحال پروانے ہو قرآن دیو جڑی گل میں کرنا پلے بن کے لے جایا جے اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مکیوں نکلے ہجرت کیتی ہے آپ قباء بستی چ پہنچے اور مفسرین نے لکھے ہے کہ نبی علیہ السلام 7 دن یا 14 دن قباء بستی چ میرے پیغمبر ٹھہرے نے آقا علیہ الصلوۃ والسلام نے اس قباء بستی دے اندر سب تو پہلا بنیاد رکھی ہے تے بنیاد رکھی مسجد دی بنیاد رکھی اور میں نا ایتھے نا تو میں مسجد بنائیے نا تے اے تصور ہوندا ہے یار اللہ دا گھر بنانا ہے کہ کیوں نہ ہوئے کسے عالم دین نو بلایا جائے او پہلو سنگے بنیاد رکھے پہلی ایٹ عالم دین کو رکھائی جائے یا کسے جماعت دے امیر کو رکھائی جائے واہ مسجد قباء میں تیرے مقدرہ تو صدقے جاں تیرے مقدر کیسے نے کہ تیری بنیاد رکھی ہے تے آمینہ دے در یتیم نے رکھی ہے اور ایویں تے نہیں میرے پیغمبر نے فرمایا جیڑا بندہ اپنے کرو وضو کر دے وضو کر کے مسجد قباء وال جاندا ہے تے 2 رکعت ادا کر دے اللہ پاک اونوں ایک عمرے دا ثواب عطا فرما دیندے اے مسجد قباء ہے میرے پیغمبر نے مسجد قباء دا سنگے بنیاد رکھیا میرے پیغمبر نے مسجد قباء دی تعمیر اور دی تکمیل تک اللہ اس مرحلے نو پہنچایا صحابہ نال مل کے اللہ رل کے نال مسجد نو بنایا اور ایسے موقع تے نا ادھروں حضرت عبداللہ بن سلام اجے مسلمان نہیں ہوئے اللہ انہاں نو بھی خبراں پہنچ جاندیاں نے کہ مدینے دے اندر ایک او آیا نبی کہ جدا تذکرہ میں اپنی کتاب تو رات اندر پڑھے آوے اور اے حضرت عبداللہ بن سلام نا رضی اللہ تعالیٰ عنہ اے یہودیاں تے بہت بڑے عالم نے یہودی آکھیا کر دے زن اے عالم دا پتر عالم ہے سردار دا بیٹا سردار ہے اے دے کل بڑا علم ہے اللہ بہرحال حضرت عبداللہ بن سلام اے اجے مسلمان نہیں ہوئے اے نانو خبر پہنچی کہ مدینے دے اندر اللہ ایک آن والا آیا ہے جدا بڑا چرچا تے مشہوری ہو گئی ہے اے نا چند سوال اپنے ذہن اندر رکھ لے کہ میں اے سوال کرانگا جا گے تے جے تے اے بالکل میرے سوالان دے جواب دے دیتے تے واقعی یہ سچا نبی ہے حضرت عبداللہ بن سلام نکلے نے ذہن اندر سوال رکھے نے آمدے نے میں اونا وہاں پیا ویکھیا
کی ہے کہ آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام آپ تشریف فرمانے اردا گرد آپ دے جانسار بیٹھے نے تے حضرت عبداللہ بن سلام آمدے نے میں جدو نبی پاک نو ویکھیا جدو میں ایک شخصیت والا میری نگاہ پیندی ہے تے میرا جی کردا میں ویندا ہی جاواں آمدے نے ویندا ہی جانا وا پیا پھر آمدے کی نے اللہ اور ویکھے میں ضمناً بات آئی تے دسا نا او کئیاں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں دلائل سنے کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے کئیاں میرے پیغمبر دی زبانی حدیث نو سنیا میرے پیغمبر دی بات نو سنیا تے پھر مسلمان ہوئے کئی قرآن سن کے مسلمان ہوئے اللہ اللہ تے کئی ایسے خوش نصیب نے جنہاں نے میرے پیغمبر دے چمک دے دمک دے چہرے نو ویکھیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے اللہ عبداللہ بن سلام آمدے نے میں وینا پیا تے ویندیاں میرے دل نے گواہی دیتی انا وجہو لیس بے وجہ کذاب میرے دل نے گواہی دیتی کہ اے جڑا چہرہ ہے اے جھوٹے آدمی دا چہرہ ہو سکدا اے جھوٹے نبی دا چہرہ نہیں ہو سکدا ایڈا سونا میرے نبی دا چہرہ ہے آؤ نا جے اے ضمناً بات آئی میرے نبی دا چہرہ کڈا سونا تے کڈا خوبصورت ہے اللہ اللہ کہیں میرے نبی دا چہرہ ویندے تے تک دے ہی رہ گئے نے آقا علیہ الصلوۃ والسلام مدینیوں باہر نکلے تے ویکھیا کہ ایک لشکر نے پراؤ ڈالے ہے تے او کدروں ربضہ دے علاقے چو آئے نے تجارت دے سلسلے چو آئے نے اللہ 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 تے نبی علیہ الصلوۃ والسلام دی نظر پہ گئی ایک بڑا بہترین سرخ رنگ دا اونٹ ہے اللہ دے نبی نو پسند آ گیا تے آپ فرماندے نے او لشکر والے ہو گل اے جڑا اونٹ ہے اے مینوں دینا چاہندے ہو فروخت کرنا چاہندے ہو کہ نہیں انہاں کیا ایسے واسطے اسی آئے ہاں اساں اینوں فروخت کرنا ہے اے کنی قیمت اینی قیمت طے ہو گئی اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام قیمت طے کر کے اونٹ ڈلن دے نے نکیل میرے نبی نے پکڑی ہے آندے نے کہ تانوں پیسے ہونے آ جاندے نے نبی پاک ٹر پے تے او جڑے لشکر والے نے او ویندے ہی رہ گئے تے آپس جنا گل بات کرن لگ پے دوجے ایک آمدہ یار تو چنگا بندہ ہے تو ایویں اونٹ دی نکیل ہی پھڑا دیتی ہے سودا طے ہو گیا منہ منگی قیمت مانگ کے تے او اگلا آدمی آن والا من گیا ہے کہ میں منہ منگی قیمت تانوں دیاں گا تے تسی اونٹ ہی اپنا دے بیٹھے ہو نہ تانوں عطا پتہ ہے نہ تانوں پتہ ہے کہ ہے کون سی آیا کتوں سی اللہ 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 اس قافلے دے اندر ایک بی بی ہے تے او بی بی اس قافلے دی ہم سفر سی او آندی ہے میں گارنٹی دینی آ کہ او بندہ توانوں پیسے تواڈے دے کے جائے گا گارنٹی میں توانوں دینی آ تے اے آندے نے تو کیویں گارنٹی دینی ہے اے آندی ہے بھلا کی اے عورت کی آندی ہے کہ جدوں تواڈا آپس وچ سودا پیا ہوندا سی تے میں اس آدمی نو ٹک ٹکی لا کے ویندی جا رہی سا اور اللہ دی قسم ہے مارائی تو رجلن اشبہ القمر لیلۃ البدر اللہ دی قسم ہے ویکھے تے بڑے بڑے نے تے آ جڑا میں چہرے والا ویکھے آئے انج دا چہرہ میں اج تک تکیا ہی نہیں اے تے انج مینوں جابدا چہرہ جویں 14ویں رات دا چن پیا چمکدا ہے اور میں گواہی دینی ہاں میں ضمانت دینی ہاں ایڈے سونے چہرے والا جڑا توانوں دغا نہیں دے گا تواڈی قیمت واپس کرے گا ہم نے ٹھیک ہے پھر بی بی یہ ویکھ لینے ہاں اللہ اللہ شام تک اسے انتظار چ قافلہ بیٹھا ہے تے ادھروں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام دا ایک غلام پیا آوندا
ہے تے انج سر دے اوتے ٹوکرا کھجوراں دا چکیا ہے آ رہا ہے تے اے قافلے والیاں نو بی بی پئی آندی ہے او ویکھو او آدمی پیا آوندا جے پیا اور اے نبی دا غلام قریب آیا تے آ کے لیک شلیک ہوندی ہے تے آندا کی او قافلے والے او گل اے وے سب تو پہلی گل اے وے کہ میں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا مرید تے غلام تواڈے کول آیا ہاں تے اس نبی نے مینوں تواڈے کول بھیجیا ہے اے کھجوراں دے کے بھیجیا ہے کہ پہلوں قافلے والیاں دی مہمان نوازی تے سیدہ خدیجہ الکبریٰ کی آمدیاں نے میرے سر دے تاج پریشان نہ ہو تواڈے جیسے عظیم انسان نو اللہ کدی بھی رسوا نہیں کرے گا اور تسی تے صلہ رحمیاں کر دے ہو تسی کی کر دے ہو تسی رشتے ناتے جوڑ دے ہو اللہ اللہ پروانے ہو قرآن دے آؤ نا جس نبی دا کلمہ پڑھے ہے او دی سیرت نو بھی اپنائیے قرآن اعلان کر دے اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اس پیغمبر دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ بنا دیتی ہے اور میرے نبی بھکھیاں دا خیال کرن والے میرے نبی مہمان نواز میرے نبی غریباں مسکیناں دا خیال کرن والے اے جڑے لوگ آندے نے نا آقا علیہ الصلوۃ والسلام آپ دے کول مال نہیں سی آخری وقت آیا تے تیل دیوا جلان واسطے تیل بھی ادھارا منگیا اللہ اللہ یار اے تے گلاں علماء بیان کر دینے لیکن کدی تصویر دا دوسرا رخ بھی لوگ آگے رکھے اگر اللہ پاک نے میرے نبی نو کائنات دے اندر سب انسانہ لالو ود کے مال بھی بڑا دیتا سی تے مال خرچ کرن دا دل بھی بڑا عطا فرمایا سی دل بھی بڑا وڈا دیتا سی اللہ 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 میرے نبی ابو ذر رضی اللہ تعالی عنہ کیا کر دے سن اے ابو ذر اے اود پہاڑ پہ بننا ہے جے میں رب اگے دعا کراں تے اللہ اود پہاڑ نو سونے دا بنا دوے یار کنا کہ میرے پیغمبر کول مال جے میرے نبی چاندے تے اللہ پہاڑ سونے دے بنا کے چلا دیندے لیکن میرے نبی نے دنیا دے مال نال محبت تے پیار نہیں کیتا بلکہ دعا کریا کر دے سن اللہم احینی مسکینا وامتنی مسکینا وحشرنی فی زمرۃ المساکین میرے نبی نے ماریاں نال پیار کیتا ہے میرے نبی نے اللہ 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 غریباں نال محبت کیتی ہے آقا علیہ الصلوۃ والسلام آپ اپنے غلام نو بھیج دینے اے غلام اے پیسے اونٹ دے لے جا پہلو مہمان نوازی کرنی آ تے پھر انہاں نو نہ دے پیسے اونٹ دے دینے نہیں اللہ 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 ہن ایک قافلے والیاں دی مہمان نوازی ہو رہی ہے پیسے بھی اونٹ دے دیتے جاندے نے پروانے ہو قرآن دے ہو اس روایت دے بیان کرنے والے طارق بن عبداللہ محاربی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ اے جڑے قافلے والے اگلا دن ہویا صبح دن چڑھے آنا تے اے آئے اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اخلاق کریمہ نہ ویکھیا تے سارے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے یار اے میرے نبی دی سیرت اللہ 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 پروانے و قرآن دیو 10 رہا ہوا عبداللہ بن سلام نے نبی دا چہرہ ویکھے آئے سوال ساری بھول گئے تے ایڈا سونے چہرے والا میرا دل گواہی دیندا ہے کہ اے جھوٹا نبی ہو سکدا آندے نے اجے میں اے سوچن دے آواں ایڈا سونا چہرہ اے واقعی او نبی ہے جدا تذکرہ میں اپنی کتاب اندر پڑھے آوے اے یہودیاں دا عالم جو بہت بڑا عالم سی اللہ اللہ آندے نے میں ہور لاگے تے قریب ہویا تے اس وقت آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے خطبہ دینا شروع کر دیتا ایوہ الناس
افشوا السلام واطعموا الطعام واصلوا الارحام وصلوا باللیل والناس نیام۔ احکام اربع نبی پاک نے تے مشتمل خطبہ دیتا۔ اللہ اللہ افشو السلام، لوگو سلام نو عام کرے کرو۔ ایتھے تے مشترکہ سارے نو آکھیا نا، میریاں ماواں بہناں بھی آئیاں نے، آؤ انہاں واسطے بھی میرے پیغمبر نے 4 چیزاں بیان فرمائیاں۔ فرمایا اذا صلت خمسہ، اذا صلت خمسہ، او میریو ماں بہنوں تواڈے واسطے بھی جنت بڑی سوکھی ہے، اوکھی نہیں۔ جی میں ایتھے نبی پاک نے آکھیا نا 4 کم تسی کر لو، سلام عام کرو، بھکھیاں نو کھانا کھلایا کرو، صلہ رحمیاں کریا کرو، جدو لوگ ستے ہون تے ادو رب نال ڈوری جوڑ لیا کرو، جدو لوگ آرام کر دے ہون تسی مسلے تے رب نو منا لیا کرو۔ ہن اے دے بدلے اندر کی ملے گا؟ تدخلوا الجنت بسلام، اے دے بدلے اندر توانو جنت ملے گی۔ اللہ سلامتی دے نال جنت دا داخلہ عطا فرمائے گا۔ اور ایتے بیبیاں نو آکھے آؤ بیبیو، اللہ 4 کام جیڑی بی بی کرے گی نا، اذا صلت المرأۃ خمسہ، جیڑی بیوی ایک دن اندر 5 نمازاں پڑھے گی۔ نمبر 2 وصامت شہرہا، رمضان دے روزے رکھے گی۔ اور نمبر 3 وحسنت فرجہا، اپنی شرمگاہ دی حفاظت کرے گی۔ اور نمبر 4 واطاعت بعلہا، اپنے خاوند دی تابعداری کرے گی۔ ہن انعام اندر بدلے اندر کی ملے گا؟ اللہ پاک اس بی بی واسطے، اس عورت واسطے جنت دے 8 بوئے کھول چھڈن، جس بھوئے وہ چاہے داخل ہو جائے۔ میری ماں بہنوں تواڈے واسطے بھی جنت اللہ نے بڑی سوکھی بنا دیتی ہے۔ اللہ شرط وے نمازاں 5 پڑھنیاں پینیاں نے، شرط اے وے اپنی عزت آبرو دی حفاظت کرنی پوے گی، شرط اے وے کہ رمضان دے روزے رکھنے پین گے، شرط اے وے کہ اپنے خاوند دی تابعداری کرنی پوے گی۔ میں نہ کیا کئی بیبیاں جڑیاں ملازم نے نا، جڑیاں پیسے 4 ٹکے کما لیندیاں نے، وہ اپنے خاوند نو سمجھدیاں ہی کھ نہیں، بلکہ انہوں انج سمجھدیاں نے جویں اپنا فرض پھڑان والا، اپنا فرض انہوں پھڑان والا جو بندہ کوئی سمجھدا۔ اللہ اکبر، اے صحابے بیبیاں دعا کرو اللہ پاک بیبیاں بہناں نو بھی اپنے خاوند دی تابعداری کرن دی توفیق عطا فرمائے۔ بہت بڑا انعام ہے کہ نبی پاک نے کی فرمایا جنت دے کنے بوئے کھل دینے؟ 8 دروازے کھل دینے جنت۔ راواں میرے نبی نے دسیاں متعین کر دیتیاں نے جنت داخل ہون دیاں۔ ایتھے کی آکھیا افشوا السلام، سلام نو عام کریا کرو، پاویں کوئی واقف ہے پاویں کوئی نہ واقف ہے۔ کی کہنا السلام علیکم، واہ محبوبہ میں تواڈی عظمت تو قربان جاواں، تواڈے جانساراں تو بھی قربان جا۔ انہاں نے نا پیغمبر علیہ السلام دی بات نو سنیا تے میرے پیغمبر دے اشارہ ابرو تے سب کچھ قربان کر دیتا ہے۔ اے نبی دے صحابی نے حضرت عبداللہ بن عمر آپ کی کر دینے، آپ بازار اندر داخل ہوندے نے، شروع تو لے کے آخر تک جاندے نے، جیڑا ملدا السلام علیکم السلام علیکم، پھر واپس انجی سلام کر دیا آؤندے نے۔ اللہ اللہ تے جڑا آپ دا خادم ہے نا غلام آندا ہے ابن عمر کی گل ہے تسی کوئی شاید لیندے ہی نہیں۔ اج میں ساڈے تھے نا کئی بازار چ داخل ہو جانا تے ایویں دکانداراں دا سر کھان لگ پین گے، اے چیز دا کی بھاو ہے کیویں وے، ایویں جان کے دکانداراں نو ستانا۔ لیکن واہ محبوبہ میں تواڈے صحابہ تو قربان جاواں جنہاں دی سوچ بڑی اعلیٰ تے بڑی پکیزہ سی۔
سوچ ہی بڑی حل ہے بازار اندر اس نیت نال کہ میں ساریاں نوں سلامتی دی دعا دیندا جاواں خود بھی دعا لیندا آواں آندے نے میرے خادم تینوں کی پتہ ہے میں بازار سودا لین نہیں چاہندا بلکہ میں نیکیاں دی پانڈ بنن واسطے جانا میں نیکیاں دی پانڈ بنن واسطے جانا بلکہ میں تے روایت اندر پڑھے ہے کہ نبی دے صحابہ کیویں سلام نو عام کریا کردے سن اے سلام عام کرنا جنت دیاں راواں دے جنت جان دیاں اللہ اللہ دعا کرو اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے ہن کوئی بڑا خطیب ہوئے نا وہ بھی کسی کے پیر نہیں کرتا سلام میں بڑا بڑا خطیب ہاں میں سلام کراں بلکہ مینوں لوگ سلام کریں نہیں یار جے تو خطیب ہے بلکہ پہل کریا کر سلام اندر بزرگوں کی حال ہے السلام علیکم تمہاری طبیعت ٹھیک ہے انہیں چ آپس کی ہوندی ہے محبت کی ہوندی ہے محبت ود دی ہے الفت عقیدت آپس ود دی ہے ایک دوجے دا حال پوچھن نال سلام لین نال اللہ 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 پیار ود آئے میرے پیغمبر نے فرمایا ہے اللہ دی قسم ہے تواڈے چ کوئی مومن نہیں ہو سکدا اونی دیر تک جب تک ایک دوجے نال سلام نہ لوے سلام عام نہ ایک دوجے دے اندر کر دوے اے سلام نو عام کریا کرو اللہ اللہ میں پڑھیا کہ صحابہ راج جم دینے دونوں صحابی جا رہے نے راج درخت آگے ہے ایک ادھروں دی آیا تے دوجا ادھروں دی ہویا تے کی آندہ ہے السلام علیکم سلام نو عام کیتا جائے افشو سلام اگے وعد امتام کھانا کھلایا کرو کی کھلایا کرو بڑے ٹھلے بول دیو کی کھلایا کرو انہوں پتہ مہنگائی بڑی ہے ٹھلے بولن دے ہو کتے کیوں ٹر گیا کھان کتے ٹر گئی ہے مہنگائی بڑی یہ بڑا اوکھا کام ہو گیا وَأَطْعِمُ الطَّعَامَ کی کھوایا کرو کھانا کھلایا کرو ایک دوجے نو کھانا دعوت کریا کرو یہ نال محبت بھی بڑھتی ہے اور اس عمل دی وجہ تو اللہ پاک جنت بھی عطا فرما دے ایک صحابی نے عمل کیتا صحابی عمل کردہ پیا کسے بھوکے نو کھانا کھلا رہا ہے ایک کھانا کھوا رہا ہے صحابی تے عرشاں تو رب پیا مسکرا رہے ہیں یار ایک چھوٹی گل ہے نبی پاک دے کون ایک اجنبی مسافر آیا تے اللہ دے نبی دی مینوں بھوک بڑی لگی ہے مینوں کھان نوں کوئی شے دیو اللہ اللہ آقا علیہ الصلوۃ والسلام اپنیاں بیویاں دے گھر پتہ کرایا کوئی کھانا لب جائے ہن کسے گھروں کھانا نہیں ملیا اللہ اللہ امہات المومنین یار او کون نبی دیاں بیویاں نے جنہاں دا تعارف کرایا تے رب دے قرآن نے کرایا نبی دا تعارف بھی کرایا تے رب دے قرآن نے تے نبی دیاں بیویاں مومناں دیاں ماواں دا بھی تعارف کرایا تے اللہ دے قرآن نے النبی اولا بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم نبی دا مومن دا رشتہ کنجدہ ہونا چاہیے اپنی جان نہ لو بد کے بھی نبی نو محبوب رکھنا چاہیے مومن دی جان نہ لو بھی ود کے نبی قریب ہونا چاہیے بلکہ میرے پیغمبر دیاں جڑیاں بیویاں نے ساڑیاں کی نے ساڑیاں ماواں نے اللہ اللہ یار اے او میریاں ماواں جنہ دا تذکرہ قرآن کرے آقا علیہ الصلوۃ والسلام نے سنیا بھیجیا پتہ کیتا اور کسے نبی پاک دی بیوی دے گھر کھانا میسر نہیں اللہ اللہ محبوب دے گھر اندر کھانا موجود نہیں واہ محبوبہ میں تواڈی عظمت تو قربان جاواں اللہ اللہ آخر اللہ دے نبی آندے نے آ میرا پرونا تے مہمان ہے کیڑا کھانا کھلائے گا ایک صحابی مجمع دے وچوں اٹھے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی دی میں اینو کھانا کھلانا ہوا تے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ پروانے ہو گل توجہ نہ سنے آجے مہمان نو لے گے گھر لے کے چلے جاندے نے گھر والی نو آندے نے کوئی کھانو شے ہے بھی ہے کہ نہیں گھر والی کی آندی ہے ہاں کھانا موجود ہے وے لیکن بچیاں واسطے وے آندے نے بچیاں نو انجی صلاح دے اج نبی دا پرونا آیا ہے اج اونوں کھانا کھلانا
نبی دا ایک مہمان آیا ہے انہوں کھانا کھلانا ہے بچیاں نو انجی تھپکیاں دے کے سلا دے اللہ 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 پروانے و قرآن دے ویکھو نبی دے صحابی اللہ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نا اللہ اللہ مہمان نو اندر بٹھایا تے اپنی گھر والی نو کیا گھر والی آندی ہے کھانا تے ایک مہمان جو گیا ایک فرد جو گیا تو آڑے واسطے تے نہیں ہم دینے کوئی ایسی گل نہیں تو کھانا لے آ کے رکھ دے اللہ اللہ کسے بہانے دے نال تو دیوا بجا دیں لیٹ بند کر دیں تے میں ایمی اپنے مہمان دے سامنے میزبان بن کے ایمی منہ پہ ہلاواں گا تاکہ انہوں بھی محسوس ہوئے اے میرے نال بہ کے کھانا پیا کھاندا ہے اللہ اللہ نبی دا مہمان بھکھا نہیں جانا چاہیے اسی بھکھیاں سو لوانگے اسی بھکھیاں رات گزار لوانگے میرے بچے بھکھیاں سونا گوارا نے لیکن نبی دا پرونا جڑا ہے وہ بھکھیاں نہیں جانا چاہیے اللہ اللہ ویکھو جذبہ کیسا ہے نبی دے صحابہ دا اللہ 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 کھانا کھلام دا کیسا جذبہ ہے پروانے و قرآن دے ہو ایک کھانا مہمان نو کھوایا جا رہے ہیں مہمان نے کھانا کھاندا ہے اور صبح دن چڑھے آنا اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ السلام دے کول ابو طلحہ انصاری آئے تے میرے نبی ویندے نے تے مسکران لگ پیندے نے اے ابو طلحہ راتی کی پیا کردا رہیا میں عرشاں تو رب تینوں ویکھ کے مسکران دے رہے نے تے جبریل نے مینوں دس دیتا ہے راتی تو مہمان نو کیویں کھانا کھلایا ہی واہ نبی دے صحابہ میں تواڈی عظمت تو قربان جا وات متعام دوجا کم کی کرنا ہے کھانا کھلانا ہے ایک دوجے نو کی کھوانا ہے کھانا کھلانا ہے نمبر 3 واصل الارحام صلہ رحمیاں کرنیاں نے رشتے ناتے جوڑنے نے توڑنے نہیں رشتے ناتے جوڑنے نے رشتے ناتے آنو جوڑنا ہے توڑنا نہیں اللہ اللہ واہ محبوبہ میں تواڈی عظمت تو قربان جا میرے پیغمبر نے رشتے ناتے آنو جوڑ کے وکھایا ہے جوڑن دا حکم بھی دیتا ہے میں نا ایک روایت اندر پڑھن دیا سا اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نا مدینیوں نکلے مکہ دی طرف جا رہے نے فتح مکہ دا سال ہے رمضان دا مہینہ ہے اللہ دے نبی جا رہے نے سفر کرتے جا رہے نے تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے ایک جگہ تے پڑاؤ ڈالے ہیں لشکر والے پڑاؤ ڈالے ہیں تے اللہ اللہ ادھروں میرے نبی دے اللہ اللہ رشتہ دار تے ہے بھی قریبی رشتہ دار ایک حضرت ابو سفیان بن حرب رضی اللہ تعالی عنہ نے اجے کلمہ نہیں پڑھیا مسلمان نہیں ہوئے ابو سفیان بن حارث میرے پیغمبر دے چچا دا بیٹا تے دوسرا عبداللہ بن امیہ وے اے نبی پاک دی پھپھی دا بیٹا ہے یعنی ایک چچیر ایک پھپھیر دونوں قریبی رشتہ دار نے تے آئے نا اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ السلام دے کول اوندے نے ہم نے محبوبہ اسی معافی منگن واسطے آئے ہاں اللہ واسطے سانو معاف کر دیو کلمہ پڑھا دیو تے مسلمان کر دیو اللہ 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 میرے پیغمبر نے اپنا چہرہ پرانو پھیر لے آئے تے آقا علیہ السلام دے چہرے تے غصے دے آثار نے تے کول سیدہ ام سلمہ آکھو رضی اللہ تعالی انہا ام المومنین والمومنات سیدہ ام سلمہ کی آمدیاں نے اللہ دے نبی جی تو آڑے قریبی رشتہ دار نے اے تو آڑا ایک پپھی دا پتر ہے تے ایک تو آڑا چچا دا بیٹا چچا داد بھائی ہے تو آڑے اپنے قریبی نے انہوں معافی کر دو میرے پیغمبر علیہ السلام گال نہیں پہ کر دے میرے پیغمبر دے دل تے کی بیت دی سی اس ویلے کہ اے میرے چچا
चचाजाद भाई मेरा फुफीजाद जेड़ा इन्हां नूं मैं मक्के दे अंदर कुरान सुनाना सा, इन्हां अगे वाजो नसीहत करया करना सा, बजाए ए कि मेरी बात नूं मन दे, मेरी दावत ते लब्बैक कहिंदे, बल्कि उल्टा इन्हां ने मेरा मजाक उड़ाया, उल्टा तमस्खर उड़ाया। अल्लाह अल्लाह मैनू तकलीफां पहुंचाइयां। इस तो आका अलैहिस्सलातु वस्सलाम बड़े परेशान ने। परवाने ओ कुरान दे उम्मे सलमा आंदियां ने रजी अल्लाह अन्हा, ए तुहाडे करीबी ने सोहणिया महबूबा मुआफ कर दे हो। ते आका अलैहिस्सलातु वस्सलाम चेहरा परानू कीता है, इधरों हजरत अली उल मुर्तजा रजी अल्लाह तआला अन्हु उन्हां दी नजर पई ते उन्हां इशारा कीता ते दुआं नू अपने कोल बुला लिया। हुण जेड़ी रिश्तेदारी नबी पाक दी सी ना, ओही रिश्तेदारी हजरत अली उल मुर्तजा दी भी है। हजरत अली दे भी ए चचाजाद ते फफेर ए दोनों भाई ने। अल्लाह अल्लाह हजरत अली उल मुर्तजा की आंदे ने ओ मेरे चचाजाद भाई ए मेरे फफेर आओ ना जरा गल वे तुहानू माफी मिल जाएगी, लेकिन एक गल है जाओ अल्लाह दे सोने महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल जाओ ते जाके अल्लाह दे नबी नाल ओही गल करो जेड़ी गल नबी यूसुफ दे भाइयां ने नबी यूसुफ नाल कीती। ओही गल जाके करो जेड़ी नबी यूसुफ अलैहिस्सलाम दे भाइयां ने नबी यूसुफ नाल कीती। उन्हां की आखिया कालू तल्लाहि लकद आसरकल्लाहु अलैना व इन कुन्ना लखातीन काला ला तसरीबा अलैकुमुल यौम यगफिरुल्लाहु लकुम व हुवा अरहमुर राहिमीन। जेड़ी नबी यूसुफ दे भाइयां गल कीती है ना, नबी यूसुफ दे भाइयां ने की गल कीती ए जदों पता लगा ना भरावां नूं ए ते ओही वीर है साडा जिन्नू असी खूह दे अंदर सुटिया है, जिन्नू असी पटक पटक के जमीन ते मारदे रहे हां, बड़ियां ज़ियादतियां ते जुल्म करदे रहे हां, ए ते ओही साडा वीर नबी यूसुफ है। अल्लाह अल्लाह ए जदों भरावां नूं पता लग्या ना आंदे की ने, आंदे ने यूसुफ अलैहिस्सलाम अल्लाह ने तेनू बड़ियां इज्जत अता फरमा दित्तियां ने, अल्लाह ने तेनू तख्ते मिस्र अता कर दिता है ते तू ते हुण बदले लै सकना, साड़ियां लत्तां बावां भी तड़ा सकना, सानू फाहे भी लवा सकना, तू बदले लै सकना क्योंकि तेरे को सारियां ताकतां ने। कालू तल्लाहि लकद आसरकल्लाहु अलैना व इन कुन्ना लखातीन। आंदे की ने नबी यूसुफ दे भाई कि तेनू अल्लाह ने बड़ी इज्जत दी है, भरावा तू जिवें भी साढ़े कोल बदले अपने पूरे लै सकना है। ते नबी यूसुफ ने किया क्या नहीं हो मेरे वीरो मेरे भरावो ला तसरीबा अलैकुमुल यौम, जाओ मैं अल्लाह दी रजा वास्ते तुहानू मुआफ फरमा दिता ते मैं भी रब अगे दुआ करना अल्लाह तुहाडे ते भी रहम फरमाए क्योंकि वाहो अरहमुर राहिमीन। मैं रब अगे दुआ करना अल्लाह तुहाडे ते भी रहम करे। परवाने ओ कुरान दे इस मौका ते जोफा दा ये मुकाम है जिते हजरत अली उल मुर्तजा रजी अल्लाह तआला नु एक गल्लां अपने चचाजाद भाई ते फुफीजाद भाई नु याद पे करा रहे ने। जाओ यही गल नबी पाक अगे जाके करो ते एक गए हजरत अबू सुफियान ते दूजे नंबर ते हजरत अब्दुल्ला बिन उमैया, ये दोनों गए ना अल्लाह अल्लाह ते जाके ना अल्लाह दे नबी आंदे ने सोने सानू मुआफ कर दे हो, असा तुहाडा बड़ा दिल दुखाया है ते वही गल करदे ने कालू तल्लाहि लकद आसरकल्लाहु अलैना व इन कुन्ना लखातीन काला ला तसरीबा अलैकुमुल यौम यगफिरुल्लाहु लकुम व हुवा अरहमुर राहिमीन।
اور میرے پیغمبر نے جدوں اے بات سنی تے چھم چھم کر کے آنسو جاری و ساری نے آقا علیہ الصلوۃ والسلام زارو کے تان روح لگ پہ آندے نے جاؤ میرے پراوو اور میرے قریبی رشتہ داروں میں اللہ دی رضا واسطے تانوں معاف فرما دیتا واہ محبوبہ میں تواڈی عظمت تو قربان جا میرے پیغمبر نے اللہ رشتے جوڑن دا حکم دیتا ہے واصل الارحام قطع تلقی نہیں کرنی حدیث پاک اندر موجود ہے کہ جیڑا بندہ نا قطع تلقی کردا ہے جیڑا کونا بولنا ختم کر دیندا ہے کہ میری بہن میرے بوئے تے نہ چڑھے میں او دے بوئے تے نہیں جانا مرن جون مکا دیندا ہے نبی پاک نے فرمایا لا یدخل الجنت او بندہ جنت بھی کدی جا سکدا او بندہ جنت نہیں جا سکدا جڑے رشتے ناطے توڑ دے دعا کرو اللہ سانو جوڑن والا بنا دے رشتے ناطے جوڑیا کرو آپس رشتے ناطیاں نو جوڑیا کرو جوڑن دا حکم ہے آج جنت جان دا عمل ہے جنت دیاں راواں نے میرے پیغمبر نے سانو دس دتیاں نے اے پہلا خطبہ ہے مدینے دے اندر میرے پیغمبر نے فرمایا واصل الارحام صلہ رحمیاں کرے اگر میں صدقے جاواں قربان جا صلہ رحمیاں میرے پیغمبر نے بھی کیتیاں تے میرے نبی دے یاراں نے بھی کر کے وکھائیاں حضرت ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ اے آپ نو نہ پتہ لگا جدوں قرآن نازل ہویا نا اما جی عائشہ صدیقہ آکھو رضی اللہ تعالی ان اونا دی شان اندر قرآن نازل ہوندا ہے عائشہ پاک عائشہ صاف جدو قرآن نے گواہیاں دتیاں اللہ نے آسمان تو برات نازل کر دیتی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے بارے تے حضرت ابو بکر صدیق نو پتہ چل گیا اے جڑا مستہ صحابی ہے نا مستہ حضرت ابو بکر صدیق دا قریبی رشتہ دار سی تے اے ماڑا سی کمزور سی غریب سی حضرت ابو بکر صدیق راشن پانی دے گھر پایا کر دے سن آٹا دانا حضرت ابو بکر صدیق دے گھروں جاندا سی اللہ جدوں نا منافقین نے تومت لگائی امی عائشہ صدیقہ تے صدیق دی بیٹی تے مستہ صحابی بھی او دے اندر نال گلاں چ آ گئے چند گلاں کر دتیاں تے ابو بکر صدیق نو پتہ لگا آکھو رضی اللہ تعالی اچھی کہو رضی اللہ تعالی حضرت ابو بکر صدیق نے جو پتہ چلیا نا کہ مستہ صحابی جڑا ہے انہیں بھی چند گلاں رل کے منافقاں نال کیتیاں نے قسم کھا لئی آٹا دانا میں کلاواں اے گھرے پاواں تے ساڈے خلاف گلاں کرے اللہ قسم اٹھا لئی کہ میں ہن کدی بھی میرے کرو اے دے کر آٹا دانا نہیں جائے گا قسم اٹھائی اللہ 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 ادھروں قرآن نازل ہو گیا اللہ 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 ولی عفو ولی یسمعو الا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور الرحیم قرآن نازل ہویا سونے محبوبہ اپنے یار ابو بکر نو کہو کہ ابو بکر نو چاہیدا مستہ نو معاف کر دے کیا صدیق نہیں چاہندا کہ اللہ آسماناں تے صدیق نو معاف کر دے تے ابو بکر والا کیا آندے نے کیوں نہیں اللہ تے نبی جی میں تے چاہنا ہی ہے وہاں اللہ مینوں معاف فرما دے فرمایا جا پھر ابو بکر تو مستہ نو معاف کر دے اللہ تینوں معاف فرما دے اور جیڑا نا کسی نو معاف کر دیندے اللہ انہوں معاف کر دیندے نے یارا دلام دے اندر قدورتا نفرتا ختم کر لو آپس مل جاؤ ایک ہو جاؤ رشتے ناتے جوڑن والے بن جاؤ کیونکہ اے جنت جان دیاں راواں نے میرے پیغمبر نے دسیاں نے دعا کرو اللہ سانو عمل کرنے والا بنا اللہ اکبر حضرت ابو بکر صدیق نے قسم دا کفارہ دے دیتا راشن پانی پھر دینا شروع کر دیتا صلہ رحمیاں کر کے خیاں نے اللہ اللہ واصل الارحام تیجی گل کی کرنی ہے صلہ رحمی تے چوتھی بات وصلو باللیل والناس نیام
رات نو نماز تہجد بھی ادا کریا کرو اللہ دے حضور مسلے تے آ جایا کر لوگ ستے ہون تو رب نو مناندا ہوئے اور ملے گا بدلے اندر ملے گا کی تدخلوا الجنت بسلام اللہ سلامتی دے نال جنت دا داخلہ عطا فرما دین گے پروانے او قرآن دے جنت جان دیاں راواں تے شہراواں آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا نے وَمَن يَأْتِهِ مُؤْمِنًا قَدْ عَمِلَ الصَّالِحَاتِ فَأُولَئِكَ لَهُمُ الدَّرَجَاتُ الْعُلَىٰ جیڑا بندہ نا ایماندار ہوئے گا نیک عمل کرے گا اللہ پاک نے او دے واسطے جنت بنا دیتی ہے تے جنت دے اندر بھی اونچے اونچے او دے واسطے درجے بنا دیتے ہیں او کیڑی جنت جنات عدن تجری من تحت الانہار خالدین فیہا وذالک جزاء من تزکا او جنت او دے اندر ہمیشہ رہن گے اور ہمیشہ او دے اندر رہن گے کدھر اللہ فرماتے ہیں خالدین فیہا لا یبغون عنہا حوالا کدی تھکن گے نہیں اگتان گے نہیں اے نہیں دل کرے گا کہ میں ان جگہ بدل کے اور پاسے ٹوڑ جاؤں نہیں دل پکا ہی لگا رہے گا پکے ہی رہن گے دعا کرو اللہ پاک سانو جنت الفردوس دا داخلہ عطا فرما دے اے ملنا کدے نال نیک اعمال نے اور تقوی ہے عقیدہ توحید ہے یہ تین چیزاں نے بنیادی اے دی وجہ تو اللہ پاک جنت دے نظارے نصیب فرمان گے دعا ہے کہ اللہ پاک سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین